میری کویتا دا ناں ہے اوہ آزاد ہے۔ اوہ آزاد ہے سس دے طعنے سنن لئی، پتی دی جی حضوری لئی، سبھ دیاں جھڑکاں سہن لئی، پتی دے بچے جمن لئی، جوٹھے برتن مانجن لئی، گھر وچ بچیا کھچیا کھان لئی اوہ آزاد ہے۔ اوہ آزاد ہے چار دیواری دی خوشگواری لئی، گھٹ گھٹ کے اتھرو پین لئی، سس دی اچھا دی پورک بن کے منڈا لین سادھاں دے ڈیرے جان لئی، شراب چ دھت وحشی پتی دا بسترا نگھا کرن لئی، گھر وچ سکھ شانتی لئی متھے ٹیکن، ٹونے ٹامن کرن، ہر سکھ منگن لئی اوہ آزاد ہے۔ اوہ آزاد ہے ریتے دیاں کندھاں تے اسرے گھر دیاں قسطاں خاطر سدھراں قتل کرواؤن دے لئی، اتھرے بچیاں دے روشن بھوکھ لئی، اچے پیراں دے ارداساں کرن لئی، سج سنور کے راٹھاں اگے پیش ہو کے کجھ نوٹاں دے بدلے مجبور اپنا جسم ویچن لئی اوہ آزاد ہے۔ اوہ آزاد ہے پونجی پتیاں دے بزنساں دے وادھے دی مشہوری دے وپار لئی دفتر دے کاؤنٹر تے بیٹھ کے، دفتر دے کاؤنٹر تے بیٹھ کے گاہکاں نوں جھوٹھی مسکراہٹ دین لئی، زندگی دی چون وچ لاڑیاں دی پسندی اگے نمائش بنن لئی اوہ آزاد ہے۔ اوہ اس لئی وی آزاد ہے، اوہ آزاد گਊ ہے، سیل گਊ، کلے نال بجھی، کلے دوالے ان گنت چکر لاؤندی تے اس منجدھار وچ سماؤن لئی۔ اوہ نمانی چڑی وی ہے۔ باجاں ہتھوں کاؤن لئی اوہ اک باربی ڈول ہے، مالک دی کٹھ پتلی بنن لئی اوہ آزاد ہے۔ فیر وی اوہ آزاد ہے، اوہ آزاد ہے۔